نسلم ونصلي على سيد الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده أحدا متفردا بالتفريد والتمجيد ثم نشهد أن من لا نبي بعده ولا رسول بعده ولا أمة بعد ولا سنة بعد ولا جمة بعد ولا لمة بعد ثم نشهد أن من هو المبعوث إلى الأسود والأحمر المنعوت بشرح الصدر بالقدر أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
قابل صد احترام والاکرام حاضرین، مخاطبین، سامعین، مشتاقین، محبین، موحدین حضرات، السلام علیکم۔ دن قیامت دے اللہ دیاں نظراں وچ اور اللہ دے رجسٹر اور کاغذاں وچ جو شخص سب تو بڑا ظالم ہونا ہے، اللہ نے اس دا تذکرہ فرمایا ہے قرآن مقدس دے اندر۔ اس دا جرم بھی دسیا ہے، اس دا ظلم بھی دسیا ہے، اس دا گناہ بھی دسیا ہے کہ اس بندے دے متھے کیڑا ظلم لگا ہے جس وجہ نال اللہ نے اس بندے دا نام ظالماں دی لسٹ وچ خود درج فرما دیتا ہے۔ یہ اللہ نے قرآن پاک وچ اس واسطے اس دا اعلان فرما دیتا ہے تاکہ دنیا دے جہان وچ ہر چھوٹا بڑا انسان اس ظلم تے بچن واسطے اپنا تدارک رکھے۔ دنیا دے جہان چھوڑن تو پہلے بندہ اس ظلم چھوڑ دے، دنیا تو ونجن تو پہلے آخرت دے میدان دے اندر قدم رکھن تو پہلے اس ظلم تو بندہ محفوظ ہو جاوے، تو پھر سمجھو دن قیامت دے ایسے بندے دی عزت، دن قیامت دے ایسے بندے دی نجات، دن قیامت دے اس بندے واسطے راحت تے سکون تے اطمینان دا کوئی لمحہ آن دی امید ہے۔ اگر بندے دے متھے اے ظلم ہویا، بندے دے متھے اے جرم ہویا، بندے دے متھے اے قصور لگا رہا، ٹکیا رہا، پھر وہ بندہ چاہے مولوی ہے، چاہے وہ بندہ پیر ہے، چاہے وہ بندہ صدر ہے یا وزیر ہے، عابد ہے یا زاہد ہے، حاجی ہے یا نمازی ہے یا قاضی ہے یا حجازی ہے، چاہے کسے قوم نال یا قبیلے نال یا کنبے نال تعلق رکھدا ہے، اللہ فرماتا ہے پھر نہ وہ دی ذات نو دیکھنا ہے تے نہ وہ دی صفات نو دیکھنا ہے، جو ہی میرے دربار وچ آسی سوائے لعنت دے اس بندے واسطے اور کچھ کوئی نہیں۔ اللہ نے پہلے اعلان فرما دینا ہے الا لعنت اللہ علی الظالمین، خبردار میرے دربار وچ اس جرم دی موجودگی چ آون والا بندہ تیرے اتے اج میری لعنت ہی وسنی ہے، تو میری رحمت دا مستحق نہیں ٹھہر سکتا۔ اللہ دی رحمت حاصل کرن واسطے، اللہ دی شفقت حاصل کرن واسطے، اللہ والوں انعام حاصل کرن واسطے ہر چھوٹے بڑے انسان واسطے ضروری ہے کہ دنیا دے جہان وچ ہر قصور ہو جاوے، غلطی ہو جاوے، جرم ہو جاوے، اللہ نے وہ دی معافی دی گنجائش رکھ دیتی ہے۔ اگر اے ظلم بندے دے متھے لگ گیا، اللہ پاک نے اس بندے نو معاف نہیں کرنا۔ کیوں؟ اس دی سب تو بڑی بدبختی یہ ہونی ہے، سب تو بڑی بد نصیبی یہ ہونی ہے کہ اس ظالم دے خلاف اللہ دی عدالت وچ کیس دائر کرن والا آمنہ دا لال ہو سی۔ حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم جس کیس دا مدعی ہوئے، جس عدالت دا جج خود ساری کائنات دا رب ہوئے، تساں آپ سوچو کہ ایہو جیاں مجرم اللہ دی دربار دے اندر کسے شکل وچ نجات حاصل کرن دا حقدار ہو سکتا ہے؟ جے دے خلاف ہی او مدعی ہویا کھلا ہے، جڑا زمین تے ہونٹ ہلاوے تے اللہ دے ہونٹاں دی صداقت یا قسمہ چاہ چھوڑے،
او اگر مدعی بن کے آ جاوے تا اے مجرم کدے بچ نہیں سکتا، اے مجرم کدے اللہ دی سزا کولو محفوظ رہ نہیں سکتا۔ اس واسطے اللہ نے ظالم دی نشاندہی تو قرآن پاک دے اندر فرما دیتی ہے کہ جیڑا بندہ دن قیامت دے ظلم لے کے آیا، اس شکل وچ ظالم بن کے آیا، او بندہ کدے کسے شکل دے اندر میں اللہ دے دربار وچ عزت یا اطمینان دا مقام حاصل نہیں کر سکتا۔ اللہ نے ظالم دسیا دنیا دے جہان وچ کہ ظالم او بندہ ہے جڑا دنیا دی ہر کتاب نال محبت رکھدا ہے، دنیا دے ہر پیر دی تحریر نال محبت رکھدا ہے، دنیا دی ہر تفسیر نال محبت رکھدا ہے، دنیا دی ہر تقریر نال محبت رکھدا ہے، دنیا دے ہر عنوان نال محبت رکھدا ہے، دنیا دے ہر اعلان نال محبت رکھدا ہے۔ اگر او دے دل وچ محبت نہیں تے قرآن دی محبت نہیں، اگر او دے دل وچ عزت نہیں تے قرآن دی عزت نہیں۔ اللہ فرماتا ہے قرآن نو کنڈ کرن والا بندہ کدے عادلاں دی لسٹ وچ لکھیا نہیں جا سکتا۔ میرے دربار وچ سب تو وڈا لعنتی تے ظالم تے بدماش وہ بندہ لکھیا جاندا ہے جس دنیا دی ہر کتاب نو بغل وچ پایا لیکن قرآن نو کنڈ کر دیتی۔ اس واسطے دنیا دے جہان وچ اس جرم تو بچن واسطے ضروری ہے کہ بندہ قرآن دی عزت نو مقدم رکھے۔ قرآن دی عزت بولو تو صحیح، تسا تھکے پے ہو، اجے تو 2-3 گھنٹے بیان ہونا، تسا ہن تھک پے ہو، جاگ دے راسو، جڑے جاگ دے پے او آکھو سبحان اللہ، اتنی اچھی آنکھی کرو کہ ستے کم از کم جاگ پوے۔ اللہ اکبر۔ سب تو وڈا ظالم اللہ دے دربار وچ او ہونے جس دنیا دے جہان وچ اللہ دی کتاب نو چھوڑ دیتا۔ اللہ دی کتاب چھوڑن والا بندہ اتنا بڑا ظالم کہ اللہ کریم نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا کہ جدو قیامت دا دن ہوئے اس قیامت دے میدان وچ جدو عدالت الہی لگ ونجنی ہے، عدالت کٹہرے دے اندر مجرمی آ رہے ہو سن، قصور واری آ رہے ہو سن، غلطیاں کرن والے بندے آ رہے ہو سن، او مجرم جس نے دنیا وچ اللہ دی کتاب نو چھوڑ دیتا، گویا کہ حضرت محمد الرسول اللہ دا اوڑھنا بچھوڑنا قرآن ہا، حضرت محمد الرسول اللہ دی سبیل قرآن ہے، حضرت محمد الرسول اللہ دی تقریر قرآن ہے، حضرت محمد الرسول اللہ دی خود عملی تصویر ہے یا تعمیل ہے یا تنویر ہے یا تقریر ہے یا تحریر ہے، اللہ دے پاک پیغمبر دا علم ہے یا حلم ہے یا تدبر ہے یا تنور ہے یا تصور ہے، اللہ دے پاک پیغمبر دی صداقت ہے، امانت ہے، دیانت ہے، شرافت ہے، اللہ دے پاک پیغمبر دا حسن ہے، جمال ہے، کمال ہے، اقبال ہے، یا اول ہے یا معال ہے یا خلوت ہے یا جلوت ہے، اللہ دے پاک پیغمبر دا خود اعلان ہے یا عنوان ہے یا بیان ہے، خود محمد دی لسان ہے، خود محمد دی جان ہے، خود محمد الرسول اللہ دا ایمان ہے تا قرآن ہے۔ اگر قرآن بندے چھوڑ دیتا سمجھو رسول اللہ نو چھوڑ دیتا، قرآن چھٹ گیا، شریعت چھٹ گئی، قرآن چھٹ گیا، طریقت چھٹ گئی، قرآن چھٹ گیا، حقیقت چھٹ گئی، قرآن چھٹ گیا، رحمان چھٹ گیا، قرآن چھٹ گیا، کلام چھٹ گیا، قرآن چھٹ گیا تا خود بندے کو لو ایمان ہی چھٹ گیا، ایمان نہیں تا جہان نہیں، جہان نہیں تا انسان نہیں، انسان نہیں تا دے دل وچ کدے قلب و جنان وچ ایمان کوئی نہیں۔ اس واسطے دل قیامت دے اللہ دے دربار وچ اگر کوئی بندہ روندا نظر آسی تا اوہی ظالم ہوسی جس دنیا وچ قرآن نو چھوڑ دیتا۔ چونکہ اج دستار بندی دے سلسلے وچ یہ پروگرام تشکیل دیتا گیا، اس واسطے قرآن پاک دی رفت تے عظمت تے بلندی نو اجاگر کرنا میرے واسطے ضروری ہے۔ ویسے بھی جمعیت اشاعت التوحید و سنت ترا امتیاز ہے تا کتاب اللہ ہے، توجہ ہے۔ ویسے سادہ من چاہی عنوان بھی قرآن ہے اور اتفاقی آج دا عنوان بھی قرآن ہے۔ اس بنیاد تے میں عرض کر رہا کہ دن قیامت دے
اگر کوئی روندا نظر آسی پچھتاندا نظر آسی کفے افسوس ملدا نظر آسی تو اوہ ظالم نظر آسی. اس دنیا وچ ہر ملا تے پیر دی کتاب نو سینے نال لایا ہا لیکن قرآن نو کنڈ کیتی ہے. تعالی فرماتا یوم یعض الظالم علی یدیہ دن قیامت دے بندہ اپنے ہتھاں نو کٹ کٹ کے کھا رہے ہونے اپنے بازوں نو چک مار کے بوٹیاں کٹ کے رتو رت ہویا کھڑا ہے لو لوہان تھیا کھڑا ہے خون دے بہواں وچوں جاری ساری ہوندا پیا دنیا دیکھن والی حیران سرگردان ہے کہ یار بندہ کیا قصور کر کے آیا کیڑا جرم کر کے آیا جڑا اپنے آپ نو وڈھیندا ٹکیندا تے کپیندا پیا. حالانکہ اصول تے قانون ایویں جے کوئی بندہ کسے نو مار رہے ہوے کسے قصور دی وجہ دے نال ویکھن والا بندہ او دے تے ترس کر کے مارن والے نو بس کر یار یا کافی تھی گئی ہے انسان واسطے یا کافی ہے حیا والے بندے واسطے اتنے لتر کافی ہیں جڑے تو مار چھوڑے نہیں اتنی سزا کافی ہے جڑی تو دے چھوڑی. لیکن اللہ فرماندا ہے سزا بھی میں قرآن نو چھوڑن والے ظالم نو ایہو جی دتی ہے جے کوئی ترس بھی نہ کھاوے وہی او دے اوتے ترس کھاون والا بھی نہ ہووے میرے دربار دے اندر ایدی سفارش کرن والا بھی کوئی نہ ہووے. کیوں جڑے ویلے بندہ اپنے آپ تو باہر ہویا کھڑا ہووے تے اپنے آپ نو پٹیندا کھلا ہووے اگلے لوگ ویکھن والے ہوندے خیال کریو چھتا ہویا کھلا ہے. توجہ ہے کیوں جنوں اپنی جان دا احساس کوئی نہیں اس تہاڈا بھی احساس کوئی نہیں کرنا اس واسطے دے نیڑے ہی نہیں ونجنا تے دی سفارش ہی نہیں کرنی. او بندہ روندا پیا اپنے بازو کٹ کٹ کے کھاندا پیا تے رو رو کے جڑے ویلے دنیا حیران ہو کے دوروں تماشائی بنی کھلی ہے کہ یار اس بندے نو کیا تھی گیا ہے کیوں ایویں اپنے آپ نال ظلم کھڑا کریندا ہے. اس واسطے انہاں بندیاں نو جڑے ویلے تجسس ہونا ہے تے سوالیہ نشان پیدا ہونا ہے او ظالم تے مجرم اللہ کریم فرماندے نے اج میں بیان نہیں دیونا او ظالما اج بیان تو آپ دے اللہ اکبر تے جڑا مجرم بیان اپنے بارے آپ چا دے ول دنیا نو شک دی گنجائش جاگ دے پیو آپ بیان چا دے تاکہ دنیا دے شک کی دور ہو تے دنیا دا تجسس ختم ہو ونجے تے دنیا نو پتہ ہی لگ ونجے اج کیڑا جرم کیتئی اج کیڑا قصور کیتئی جدی وجہ دے نال اج یہ سزا ملدی پئی. اس ویلے بندہ اپنے ہاتھ کٹ کٹ کے کھاون والا اپنے جسم دیاں بوٹیاں کٹ کٹ کے کھاون والا روندا بھی کھلے پچھتا بھی نہیں ہے تے افسوس ہی کر رہے ہیں تے نال اپنا قصور ہی دسیندا پیا یا لیتنی. توجہ ہے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. او لوگو تجسس نہ کرو حیران نہ ہو کہ جڑے قصور تے جرم دی پداش دے اندر اج میرا حشر تہاڈی اکھاں دے سامنے آندا پیا او قصور میرا ایویں دنیا دے جہان وچ میں اللہ دے رسول دا سبیل چھوڑ دیتا
اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دی معیت چھوڑ دیتی ہے، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دا راستہ چھوڑ دیتا ہا، اللہ دے پاک پیغمبر دا طریقہ چھوڑ دیتا ہا، اللہ دے پاک پیغمبر دا سلیقہ چھوڑ دیتا ہا۔ اس وقت کو سوال پیدا ہوندا ہا، او اللہ دے رسول دا کیہو جیا راستہ ہا جڑا تو چھوڑ دیتا ہی، تو کیڑے راہ تے چل پیا میں وہ ظالم جہان دا۔ اس بندے نے اپنا آپ اقرار کر کے آکھنا ہے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ راستہ جڑا میں محمد پاک دا چھوڑے میرے کو بہت بڑی مسٹیک ہو گئی ہے، بہت بڑا مغالطہ لگ گیا ہے۔ دنیا دے جہان وچ میں کسے نو پیر سمجھ کے اودے پیچھے ٹر پیا، دنیا وچ اودی چٹی داڑھی ویکھ کے اودے پیچھے ٹر پیا، دنیا وچ اونوں مفتی سمجھ کے اودے پیچھے ٹر پیا، دنیا دے اندر اونوں شیخ الحدیث سمجھ کے اودے پیچھے ٹر پیا، دنیا دے اندر بہت بڑا مرشد سمجھ کے، بہت بڑا معلم سمجھ کے، بہت بڑا شیخ الحدیث سمجھ کے، شیخ التفسیر سمجھ کے او دے پیچھے ٹر پیا۔ میں او دے تے اعتماد چا کیتا ہے تے میں انہوں اپنا یار چا بنایا ہے، او میرا یار بھی بن گیا، او میرا غم خار بھی بن گیا، او میرا جانی سار بھی بن گیا، او میرا وفادار بھی بن گیا۔ جڑے ویلے او دی یاری وچ میں پورا مدغم ہو گیا، گڈ وڈ ہو گیا، رل مل گیا، او دی یاری نے مینوں اتنا بڑا نقصان دیتا، اتنا بڑا نقصان دیتا جڑا میں سوچ ہی نہ سکدا گی۔ جڑے ویلے او دے نال میری یاری پوری گٹھی گئی ہے، یاری دا پورا تعلق دا عروج بن گیا ہے، سارے جہان وچ پتہ لگ گیا کہ یار انہاں دی یاری دے اندر تا سوئی دی گنجائش کوئی نہیں، چونکہ قرآن دا خلیلا۔ اللہ اکبر۔ اللہ نے ابراہیم علیہ السلام نو اپنا خلیل آکھیا، ابراہیم علیہ السلام نو اپنا خلیل بنایا تے خلیل آدن ایہو جے گھاٹے یار کو جے دی یاری دے درمیان تیسرے بندے دی گنجائش، تیسرے بندے دی گنجائش نہ ہوئے۔ ابراہیم علیہ السلام نے اپنے آپ نو خلیل ثابت کر کے وکھایا ہا جڑے ویلے اگ دے چیخے دے نال بیٹھا ہویا ہا۔ جبریل توڑو آسمانہ تو اتر کے دوڑ کے آیا، اللہ کا حاجت ابراہیم ضرورت ہوئے تو جبریل آیا کھلے پہ بندہ غلام۔ اللہ اکبر۔ ہے سارے ملائکہ دا سردار پر ابراہیم بشر دے اگے آ غلام بنیا کھلے۔ اس واسطے اساں اللہ نے سرداری انسانیت دے سر تے رکھیے تے غلامی نوریاں دے سر دے تے رکھیے۔ نوری جتنا بھی پلے بلے ہوئے پر انسان تو تھلے تھلے ہوئے۔ کیوں؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے ویلے معراج تے جا رہے ہیں، جڑے ویلے سدرۃ المنتہا تے پہنچے نے، اس ویلے جبریل ہاتھ جوڑی کھلے آدھے سائیں اجازت دیو ساڈیاں حداں مک گئیاں، اساں اگا ونجن جوگے کوئی نہیں، اگر یک موئے پر سر پرم، اگر ایک پر بھی میں اتا مارن دی کوشش کیتی تا تجلا بسوزد پرم، تا سارے پر میرے سر ونجنے نے، میں آپ ہی جل کے کولا ہو ونجنے۔ اس وقت جڑے ویلے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتا قدم پر رکھے نے، جبریل دا جتھے سر آیا میرے نبی دا پیر آیا۔ مسئلہ مکیا کوئی نہ مکیا؟ معراج علی رات تا اللہ سارے فیصلے تے جھگڑے کر چھوڑے، مکا چھوڑے ہن کہ ہن جھگڑے دی ضرورت۔ جبریل امین جتھے سر رکھی کھلے اتھے آمنہ دے لال دے قدم پہ لگ دے ان، جبریل تھلے رہ گیا، او دیاں منزلہ مک گئیاں۔ جتھے جبریل دی منزل مکیے اتھے انسانیت دے سرتاج دی منزل دا آغاز ہوئے۔
اس واسطے اللہ کریم نے حضرت ابراہیم خلیل اللہ نو اپنا خلیل بنایا تے جبریل غلام بن کے جڑے ویلے آیا اللہ کا حاجت یا ابراہیم ضرورت ہوئے میں آپ چل کے آیا کھلا ہوا والے فرشتے بھی نال لے کے آیا بارشاں والے فرشتے بھی نال لے کے آیا ہنے آڈر چا کرو ہوا چلا کے ساری اگ نو اڑا کے رکھ دیوا ہنے آڈر چا کرو بارش تے بدل گھما گھم وسا کے اس اگ نو بجھا کے رکھ دیوا حضرت ابراہیم علیہ السلام اکھاں بند کر کے یار نال تار لائی بیٹھا اللہ نال ڈائریکٹ رابطہ ہے مسلمان دا رابطہ ہوندا ہی بولو صرف اللہ نال نہیں ڈائریکٹ ہوندا ہے ان ڈائریکٹ نہیں ہوندا مسلمان نو ضرورت پے ونجے نبی نو ضرورت پے ونجے تا ڈائریکٹ رابطہ کرے ولی نو ضرورت پے ونجے تا ڈائریکٹ رابطہ کرے پیر نو ضرورت پے ونجے تا ڈائریکٹ رابطہ کرے نیک نو ضرورت پے ونجے تا ڈائریکٹ رابطہ کرے برے نو ضرورت پے ونجے حتیٰ کہ شیطان نو لوڑ پے ونجے تا شیطان ہی کدے وسیلہ جڑا شیطان بندے دے کن بھر کے آتا ہے تیری تا سندا نہیں تے حضرت ہونا دی مڑیندا نہیں تینوں کسے اور دروازے تے لے کے وسیلے تینوں تلاش کرواندا ہے کہ وسیلہ بناویا تے تاں گل بنیا کوئی پوڑیاں رکھیا تے تاں گل بنیا کوئی طفیل دیویا تے تاں گل بنیا کوئی ہاڑا دیویا تے تاں گل کریا جڑے ویلے آپ نو ضرورت پے گئی ہے اس ویلے ابلیس پتہ کہ آندا ہے رب انصرنی اے میرا پروردگار رب دا کے مطلب کوئی وسیلہ ہے وچ رب تو پہلے شیطان نے کسے اور دا نام وچ لیا حالانکہ شیطان نو پتہ ہا کہ سب تو وڈا بزرگ او وے جدی وجہ تو میں لانتی بنیا اللہ نے او دی توہین برداشت نہیں کیتی مینوں اپنے دربار چوں کڈ دتا آدم وڈا بزرگ ہا بڑے شرف والا ہا بڑی عزت والا ہا بڑی بلندی والا ہا جس دی خاطر میں ذلیل تے خوار ہو گیا ایو چاکھیا اللہ اسے دا واسطہ ہی جدی وجہ تو میں ذلیل پیا ہوندا میری گل تے سنے ہا کوئی میرا مسئلہ تے حل چ کرے ہا لیکن شیطان نو بھی یقین ہے کہ رب دے دربار وچ لوڑ پے ونجے تے رب بغیر وسیلیاں دے سنن والا ہے ڈائریکٹ سنن والا ہے تا حضرت ابراہیم علیہ السلام ڈائریکٹ تار لا کے اللہ نال بیٹھا ہے تا جو جبریل آ کے دے اللہ کا حاجت یا ابراہیم ضرورت ہوئی تا میں آ گیا فرشتیاں دی پوری کمک لے کے آ گیا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے یار کیوں خلل آ کے دتا ہی کیا کیوں خلل آ کے پایا جڑے ویلے دو آپس وچ ملاقات کرتے پیو من وچ تریے دی لوڑ جدو او دی تے میری ڈائریکٹ آپس وچ رابطہ ہوئی حسبی انسوالی علمہ بحالی جے میں دامن پھیلا کے او دے کول منگا او دے دربار وچ کمی کوئی نہیں میرا دامن بھر دے سی حسبہ انسوالی علمہ بحالی جے میں نہ منگا تاوی میری ضرورتاں نو جان دے توجہ ہے میری ضرورتاں نو جانن والا ہے اس وقت جبریل تو پیچھے ہٹ حضرت ابراہیم نے اپنی یاری وچ خلل نہیں آون دیتا خلیل بن کے وکھایا ہے کہ اللہ نال جے مینوں دھندا پے گیا جبریل تیری ضرورت کوئی نہیں میں ڈائریکٹ او دے نال آپ گل کر گھنساں او جو آتا کھلا ہے ان ربی لسمیع الدعاء او دا اعلان ہے کہ
کائنات دیا فریاداں سنن والا. فریاد رس کون ہے؟ بولو. ہاں اے مسئلہ پوری توحید دا مرکزی مسئلہ ہے. ساری توحید ایک پاسے، اللہ دی سنن والی صفت کمال ایک پاسے، سارے جہان دی توحید نو من گھنے تے اللہ دی توحید سنن والی تے کوئی بندہ ڈاکا چا مارے او بندہ چوٹی دا عابد ہوئے کدے موحد نہیں بن سکتا. موحد اس ٹائم بن سی جس ٹائم حضرت ابراہیم علیہ السلام والا اعلان کر کے آکسی ان ربی لسمیع الدعاء، میریاں فریاداں سنن والا کون ہے؟ ربی، میرا رب ایک کلا سندا ہے اور کوئی نہیں سندا. اس واسطے نہ کسے نو بلاونا ہے نہ کسے دے دروازے تے جاونا ہے. حضرت ابراہیم علیہ السلام نے یاری دی انتہا کر دیتی ہے. جڑے ویلے جبریل نو پیچھے ہٹا دیتا اللہ پاک فرماندے نے جس ظالم نے ظلم کیتا قرآن نو کند کرن دا اس بھی یاری دی وجہ تو ماریا گیا تے دن قیامت دے رو کے کھلا دے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. او لوگو دنیا وچ میں یار بنا بیٹھا تے گھاٹا یار بنا بیٹھا. او دی یاری وچ مینوں نقصان ہویا. اس میرے یار نے مولویاں دی کتاباں لے لے کے مینوں پڑھویندا رہ گیا. مولویاں دے ملفوظات میرے کولوں لے کے پڑھویندا رہ گیا. انہاں دیاں میرے کولوں تصدیقاں کرویندا رہ گیا. انہاں دیاں تعلیماں کرویندا رہ گیا. لیکن اس ظالم نے میرے کانے چ گل پھونک دیتی ہے او تو جاہل بندہ ہے، تو ان پڑھ بندہ ہے. قرآن بڑی اچھی کتاب ہے. اے قرآن اللہ دے راز تے رسول اللہ دے راز. اس وقت اللہ تے اللہ دے رسولاں دے اندر تیرا دخل نہیں ہونا چاہیے. قرآن تیری سمجھ آون والی کتاب کوئی نہیں. اس وقت باقی ساریا کتاباں سنیاں کر، ساریا کتاباں پڑھیاں کر، پر قرآن دے نیڑے دنیا تے لوگ ایو جہ ہیں کہ کوئی نہ. اج بھی مشورہ دین والے لوگ ہیں جڑے آدن اے کتاب ساڈی سمجھ چ اے نہیں آندی. اے دا اچا علم ہے جناب. اے وڈے علم والے لوگ آ کے اس کتاب نو پڑھ ہی سکدے تے سمجھ ہی سکدے. جے علم والے کتاب سمجھنی ہوے ہاں تا اللہ قسم چاہ کے کیوں آکھیا والا قد یسرنا القرآن. او دنیا والوں میں اللہ نو اپنے رب ہون دی قسم ہے دنیا دیاں جتنیاں کتاباں دنیا دے اندر موجود ہیں چاہے میریاں آسمانی کتاباں بھی کیوں نہیں، میریاں نازل کیتی ہوئی کتاباں کیوں نہیں، دنیا دی پروفیسر دی لکھی ہوئی کتاب کیوں نہیں، انگریزی دی کتاب ہوے، سائنس دی کتاب ہوے، اردو دی کتاب ہوے، انگلش دی کتاب ہوے، دنیا دیاں کتاباں ساریاں کٹھیاں کر لو. میں اللہ دیاں بھی آسمانی کتاباں ساریاں کٹھیاں کر لو وقت بھی میں اللہ قسم چاہ کے پیا دا والا قد یسرنا. او لوگوں مینوں اللہ ہون دی قسم ہے جتنا آسان میں قرآن نو بنایا اتنا کوئی کتاب آسان میں کوئی نہیں بنائی. او جڑی آسان کتاب اللہ بنائی دنیا نے انہوں مشکل بنا دیتا تے مشکل کتاباں نو آسان بنا دیتا. چونکہ ساڈے ملک الٹی گنگا چل دیے. ادب جڑا کرے انہوں گستاخ آکھنا تے جڑا گستاخ ہوے انہوں جناب تا وڈا پیر تے بڑا ادب کریندا ہے نبی کریم دا، وڈا ادب کریندا ہے بزرگاں دا تے اولیاء اللہ دا. اس وقت اللہ فرماندا ہے والا قد یسرنا القرآن.
اساں قرآن نو آسان چا بنایا ہے او کائنات والیو، لیکن اے بندہ اس نو پٹی پڑھائی کھلا جو قرآن بڑی مشکل کتاب ہے، اس وقت بندہ دن قیامت روندا کھلا ہے آدھے مشکل کتاباں میں پڑھتا بھی رہ گیا، مشکل کتاباں دا درس سندا بھی رہ گیا، لیکن ظلم ہو گیا ہے، زیادتی ہو گئی ہے، جنوں میں یار بنا کے اعتماد کیتی رکھیا اس ظالم نے مینوں قرآن کو دنیا وچ دور کر دیتا، قرآن کو مینوں محروم کر دیتا۔ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ سب تو وڈا ظلم میرے سنگی نے کیتا، میرے یار نے کیتا، بھاویں مولوی یار ہا، بھاویں پیر یار ہا، بھاویں جٹ زمیندار یار ہا، بھاویں صدر وزیر یار ہا، جس نے قرآن کو مینوں دور کر دیتا، قرآن دی نعمت کو مینوں محروم کر دیتا، ایدی وجہ دے نال میرے نال اے ہو گیا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی۔ قرآن سنن والے تا آ گئے ہیں، قرآن ہی میرے کول آ گیا ہا، قرآن دا بیان بھی آ گیا ہا، قرآن دا اعلان بھی آ گیا ہا، قرآن دا عنوان بھی آ گیا ہا، قرآن دا عقیدہ بھی آ گیا ہا، قرآن والی عقیدت بھی آ گئی ہے، قرآن والی بشارت بھی آ گئی ہے، قرآن والی اقامت بھی آ گئی ہے، قرآن والی دیانت بھی آ گئی ہے، لیکن عن الذکر بعد اذ جاءنی جڑے ویلے ساری چیزاں میرے کو پہنچ گئیاں، پہنچاون والے نے پہنچا دتیاں، آون والے نے آ گئے، کتاب بھی آ گئی، خطاب بھی آ گیا، حساب بھی آ گیا، نصاب بھی آ گیا، قرآن والا علم و حلم بھی آ گیا، قرآن والا مقام رفت بلندی بھی میرے کو پہنچ گئی، لیکن اضلنی عن الذکر اس ظالم دے پوتر نے میرے کو قرآن چھڑوا دیتا، دنیا دیا کتاباں لے پاسے میرا منہ کرا دیتا، میں قرآن نو مجبور ہو کے گنڈ کر دیتی، جدی وجہ دے نال اج مینوں اے حال ویکھنا پے گیا کہ میرے نال دا ظالم قیامت دے میدان اور کوئی نہیں، اس جرم دی سزا وی اپنے آپ نو کٹ کٹ کے کھاندا پیا۔ اللہ اکبر کبیرہ، اتو کھاندا پیا ہے، ظالم اپنا بیان جاری پیا کریندا ہے، ادو اللہ دی عدالت دے اندر وقال الرسول اللہ اکبر دے خلاف فائل لے کے اللہ دا پیغمبر پہنچ ویندا ہے، خود محمد رسول اللہ پہنچ ویندا ہے، خود صاحب قرآن پہنچ ویندا ہے، خود صاحب معراج پیغمبر پہنچ ویندا ہے، اللہ دے دربار پہنچ کے پتہ کہ عدالت کیس دائر ہوندا پیا ہے، اللہ دا پیغمبر آتا ہے یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ توجہ ہے، تھاکتا نہیں گئے یار، تھوڑی خاموشی تو پتہ لگتا ہے تھوڑا جہا کوئی مسئلہ ہے، وگرنہ ہو سکتا ہے بیان لمبا بھی ہو جاوے، پریشانی تو کوئی نہیں، میں ابتدا کر رہا تاکہ اگا جا کے مسئلہ بیان ہوئے تے پتہ لگ جاوے کہ اس دنیا وچ سب تو بڑا ظالم کون ہے، اس دنیا چ ظالم جماعت کیڑی ہے، اس دنیا چ ظالم مولوی کیڑا ہے جڑا دن قیامت تے پچھتا رہا ہو سی تے افسوس کر رہا ہو سی، اس ظالم دی نشان دہی جب تک نہ ہوئے اس وقت تک بندے نو مغالطہ لگن دا شک ہے، جو کوئی بندہ او دے دھوکھے وچ نہ آ جاوے، او دی غلط فہمی وچ مبتلا نہ ہو ونجے، کم از کم بندہ ایہو جی جماعت تو بچ کے رہے، ایہو جے مولویاں کولوں بچ کے رہے، ایہو جی پارٹیاں کولوں بچ کے رہے، ایہو جی فرقیاں کولوں بچ کے رہے، ایہو جے ٹولے کولوں بچ کے رہے جڑا قرآن دا دشمن ٹولا ہوے، سینہ لال ہے اس جماعت نال جیڑی جماعت دا ترا امتیاز اللہ دا قرآن ہے، جے پہلے بھولیا رہ گئے ہیں، غلطی دا شکار رہے ہیں، اج راتوں رات اس جماعت وچ اپنا نام شمار چکروا، مینو رب کعبہ دی قسم ممبر رسول تے بیٹھ کے ضمانت نال گل کر رہا،
اج رات اگر اس جماعت شمولیت کی ہو، صبح دی نماز تو پہلے فوت ہو گئی ہو تے اللہ پچھلے گناہ سارے معاف کر دے. توجہ ہے؟ جاگ دے پے ہو؟ اللہ اکبر. اے وقت آپ ورک کر گھنو کہ اس وقت دنیا وچ قرآن پڑھن والے کیڑے لوگ ہیں، قرآن سمجھاون والے کون لوگ ہیں، قرآن نال دل لگی رکھن والے کیڑے لوگ ہیں، قرآن دی خدمت کرن والے کیڑے لوگ ہیں، قرآن دا بیان دیون والے کیڑے لوگ ہیں. تے کوڑا قرآن سر تے چا کے قسماں. بابا ساڈی جماعت دا ترا امتیاز ہے قرآن کھول کے پڑھ کے سناونا. اسا بند قرآن نو سر تے رکھ کے قسماں چاونا استاداں کولوں کوئی نہیں پڑھیا. ساڈے استاداں نے ہمیشہ قوم نو قرآن کھول کے آدن نہ کہ بند قرآن نو ہر کوئی مننے تے کھلے قرآن نو کوئی مننے. کھلے قرآن نو اوہی من سکدا ہے جے دا قرآن نال نظریہ ملدا ہو سی، تے جے دا نظریہ نہ ملے او اکسی جناب تے ساڈے بزرگاں دے خلاف ہے. توجہ ہے؟ استاد محترم حضرت مولانا احمد سعید خان نور اللہ مرکزو سب کہہ دو رحمت اللہ علیہ. اللہ جنت چنا دے درجات بلند فرمائے. او ساڈے علاقے چ آئے نہ تقریر کیتی، بیان تو نہ پر بعد کرنا خطبہ ختم کر کے تو انہوں آیت پڑھی اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون. توجہ ہے؟ یہ چھڑی آیت پڑھی نے ترجمہ ہی کو نہیں کیتا. دوے دیڑے بندہ مینوں پہ ملا کہ تہاڈا استاد جڑا رات آیا اس تک آیت شروع مڈھو ساڈے خلاف پڑھی ہے. ماں کہ پتہ لگ گیا نا قرآن تہاڈے خلاف ہے، قرآن تہاڈے خلاف ہے. ایک کائنات وچ چیلنج ہے کہ جمعیت اشاعت التوحید و سنت دا عقیدہ قرآن دے مطابق ہے. پوری کائنات وچ میرا چیلنج ہے کہ میرے عقیدے تے کوئی بندہ انگل رکھے مینوں رب کعبہ دی قسم میں عقیدہ قرآن چ ثابت کر سکتا. دوئی پاسے جانے دی لوڑ ہی کوئی نہیں. توجہ ہے؟ عقیدہ ہوندا ہی وہ ہے جڑا میدان وچ ڈنکے دی چوٹ نہ لاوے. توجہ ہے؟ اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدالت الہی دے اندر استغاثہ بلند کر کے تے پتہ کہ فرما رہے ہیں یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اے میرا اللہ اے قوم ای کھلیے اے جماعت ای کھلیے اے مولوی ای کھلے اے پیر ای کھلے فلانے ای کھلے اے جڑے قوم والے اے برادری والے اے پارٹی تے جماعت والے اے میرا اللہ ھذا القرآن مہجورا. انہاں قرآن نو چھوڑی رکھیا، قرآن دے نیڑے کوئی نہیں آئے. انہاں قرآن نو اپنا مخالف سمجھا، عقیدہ نہیں بنایا، عمل نہیں کیتا، علم نہیں بنایا، علم نہیں بنایا. قرآن نال تک عقیدت کوئی نہیں رکھی، قرآن نال محبت کوئی نہیں رکھی، قرآن نال مودت کوئی نہیں رکھی. قرآن نو انہاں چھوڑ دیتا باقی دنیا دی ہر کتاب نو سینے نال لایا، لیکن قرآن سینے نال انہاں کوئی نہ لایا. انہاں قرآن نو کنڈ کیتی. اس وقت جڑے ویلے اللہ دا پیغمبر انہاں دے خلاف کیس دائر کر دے ہونا کہ اس قوم نے قرآن نو چھوڑ دیتا، اللہ نے انہاں دے ذمے وہ جرم ظلم والا پکا کر کے ٹھپا لا کے تے جہنم بھیج دے ہونا. اچھا توجہ ہے؟ اللہ دے پاک پیغمبر دی تائید سنو. حدیث پاک دے اندر آندا ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے ہیں جہنم دے اندر لوگ اپنے اپنے قصور دی وجہ دے نال، جرم دی وجہ دے نال، جرم دی پاداش جہنم دا ایندھن بنوے سن، جہنم دا پالڑ بنوے سن، سڑتے پئے ہو سن، جلدے پئے ہو سن، بلدے پئے ہو سن، چورو چور ہوندے پئے ہو سن، اللہ دی رحمت تو دور ہوندے پئے ہو سن، حتیٰ کہ ہر بندہ اپنے جرم تے گناہ دی
قصور دی سزا چاون تو بعد اللہ نے اودے تے رحم کرم دا معاملہ فرماونا ہے او جہنم وچوں نکل کے جنت وچ جان والا ونجنا ہے اللہ دے پیغمبر نے فرمایا لوگ نکلدے پئے سن جنت وڑدے پئے سن جڑے ویلے کچھ لوگ جہنم وچ باقی رہے سن اکثریت لوگاں دی بہشت برین جا ونجنی ہے میں ویکھنا کون لوگ ہیں جنہاں نو دنیا دے جہان وچ ایو جا قصور کیتا نے جو جہنم دا دروازہ کھلدا ہی نہیں پیا اج جہنم تو باہر ہی نہیں آ رہے اللہ دے پیغمبر نے فرمایا ویکھنے تو بعد یہ نتیجہ نکلنا ہے کہ جہنم وچ باقی کون لوگ رہ گئے نبی کریم فرماتے ہیں باقی فی جہنم الا من حبسہ القرآن ہر بندہ اپنے قصور تے جرم دی سزا چاہ کے جہنم وچوں نکل کے جنت وچ جان والا بن گیا ہے اوہے ظالم تے بدبخت لعنتی جہنم وچ اڑے رہ گئے جنہاں نو قرآن نہیں نکلن دیندا آج وقت اندازہ لا گھنو توجہ ہے آج قرآن دے نیڑے اے نہیں آندے کہ قیامت والے دن قرآن انہاں دے نیڑے کوئی نہ آسی تو نبی کریم فرماندے اللہ میری سفارش نو رد کوئی نہ کرے سی تے قرآن دی سفارش نو بھی رد کوئی نہ کرے سی قرآن خود اللہ دے دربار وچ حجت بن کے اللہ دے دربار وچ آ کے سفارش چا کرے سی اللہ سائیاں یہ لوگ تہن جڑے بدنامیاں چاہ کے تے فتوے سن کے انہاں مینوں سینے نال لائی رکھیا میرا ساتھ ہی نہ کوئی نہ چھوڑیا اللہ جے کسے غلطی دی وجہ تو اج پھس دے پین تے میں بھی انہاں دا ساتھ کوئی نہ چھوڑے سا اللہ قرآن دی عزت رکھ کے تے انہاں دے گناہ معاف کر کے اللہ انہاں نو جنت دے دے سی یہ تے حافظ قرآن دا مقام ہے نبی علیہ السلام فرماندے 10 بندے حافظ قرآن دے رشتہ دار کسی غلطی دی وجہ تو جہنم وچ جا رہے ہو سن تے حافظ قرآن اللہ دے دربار وچ رو کے ہاتھ جوڑ کے چاسی اللہ سائیاں اے رشتہ دار تا میرے لگدے نے او ویکھ میرا چاچا ہی او ویکھ میرا نانا ہی او دیکھ میرا داد پوترا پہ لگدا ہی او ویکھ میرا بھتیجا ہی تو او ویکھ میرا فلانا رشتہ دار ہی اللہ سائیاں میں جنت دی موجاں مارا تے جہنم پہ سڑ دے ہن دل تائی میں نہیں منیندا حافظ قرآن یا سفارش کرے اللہ او دی وجہ تو 10 جہنمیاں نو جہنم دا ٹکٹ دتا یا واپس لے لینا تے جنت دا ٹکٹ جاری کر دے جاگ دے پیو کہ سوتے پیو جڑے جاگ دے پیو آکھو سبحان اللہ اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باقی فی جہنم الا من حبسہ القرآن اوہ ڈکے ویسن جہنم دے اندر جنہاں نو قرآن باہر نہیں آون دیندا اج قرآن دے نیڑے لوگ نہیں آندے مولوی نہیں آندے بڑے بڑے پیر نہیں آندے بڑے بڑے مناظر نہیں اللہ گل سناواں جاگ سو ساڈے علاقے میں یعنی قرآن دی دشمنی اتنی پیدا ہو چکی ہے اندازہ لا لو پڑھیا لکھیا زمانہ ہے میڈیا دا دور ہے علم دا دور ہے روشنی دا دور ہے روشن خیالی دا دور ہے سارا کچھ چلدا پیا ایک جگہ بیان کرن واسطے رمضان دے ختم قرآن تے بندے میری ڈیٹ لئی کمیٹی نو پتہ لگا مولوی صاحب کولو آ گئے کہ جڑا مولوی تو بلا رہے پہلی گل تے ہے کہ آوے نہیں پہلی گل تے ہے آوے نہیں اس آکھا جناب مجبوری اسا ڈیٹ لے لئیے ہن مولوی صاحب نو پیچھا ہٹاواں تے واپسی کراں اے ساڈی توہین ہے تے بے ادبی بارہ نو نہ سمجھایا انہاں کہ چلو خیر ہے تہاڈی عزت دی خاطر اسا من ویندے آوے صحیح لیکن ایک شرط ہے انہاں کہ او کیڑی شرط ہے انہاں کا شرط ہے کہ مولوی صاحب جڑے ویلے آوے او آیات قرآن دی نہ پڑھے جنہ آیات وچ موت دا تذکرہ ہے یہ مطالبہ وہ آیا کہ نہیں آیا قال الذین لا یرجون لقاءنا بقرآن غیر ھذا او بدل انہاں کہ یا تا قرآن پڑھن والا آوے ہی نہیں اگر آوے تا بیان چوپڑے ہویا کرے انہیں رلیا ملیا کرے تے ساڈے عقیدے تے زد پہنچ دیے جے موت دا نام لوے
موت دا نام لوے. ایک مولوی صاحب پچھلی رات ساڑھے ٹیکس لے تقریر کی تو اس کہ انبیاء کل بھی زندہ تھے آج بھی زندہ ہے. میں اس پلید دا نام نہیں لینا سٹیج اللہ دے رسول دا. توجہ ہے, انبیاء کل بھی زندہ تھے اور آج بھی زندہ ہے. کیا مطلب؟ انبیاء تے موت آئی کوئی نہیں, تے جیڑا موت دا منکر ہوئے او دے دل وچ ایمان دی رتی رہ سکدی ہے. حالانکہ موت دا قانون تے اٹل قانون ہے. اللہ دا فیصلہ کہ موت ہر نفس تے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان. توجہ ہے, ہر چیز تے جدو موت ہے او کل بھی زندہ ہن تے اج بھی زندہ. ول موت کس تے آئی ہے؟ ول موت تا نہ ہوئی نا, ول موت دا چٹا انکار کرتا کہ دنیا نو پتہ لگے کرار دا پتر تو ہی ہے باقی کوئی نہیں جہان ہے. جاگتے پے ہو کہ ستے پے ہو؟ لوگ آپس دیا پالٹیاں دے ضد دے جا کے تعصب دے جا کے حقیقت دا انکار کرن تے تل گئے. حقیقت دا انکار کرن تے تل گئے صرف پالٹی دی ضد دے اندر آ کے. میں آ کے دعوت دے رہا کہ اگر میرا عقیدہ قرآن و سنت دے خلاف ہے مینوں آ قرآن نال دلیل دے, میں اپنی گل چھوڑ دے سا قرآن دے پیچھے ٹر پیسا. غلطی دا بندہ آ کے فہم و تفہیم کرے, اپنی غلطی نو دور کرے, نہ کہ بندہ اپنی غلط ضد نو قرآن نو فٹ کر دے او دے اوتے قرآن نو چھوڑ دے. ہاں ہاں قانون تا اے ہے کہ قرآن اگے چلے تے باقی ساری چیزاں پیچھے چلن. اے کوشش کر رہے ہیں کہ ساڈے بزرگاں دے اقوال اگے چلن تے قرآن انہاں دے پیچھے ٹرے. حالانکہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماندے نے جے کوئی قول یا فعل ہوئے سب تو پہلے انہوں اللہ دی کتاب دے سامنے پیش کرو. اللہ دی کتاب تائید چا کرے تا سچ ہے, جے تائید نہ کرے تا والو دی تبلیغ کرن دی لوڑ. ستے پے ہو, جاگ رہے ہو؟ اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدالت الہی دے اندر کیس دائر کر دیتا اس بندے دے خلاف جس نے دنیا وچ قرآن نو. اللہ اچھا ایک گل یاد آ گئی سناواں. اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ نے کیس اس بندے دے خلاف دائر کرنا ہے جس نے دنیا وچ قرآن نو چھوڑ دیتا تے جس دنیا دے جہان نو چھوڑ دیتا. قرآن نو نہیں چھوڑیا, مولویاں نو چھوڑیا پر قرآن نو نہیں چھوڑیا, پالٹیاں چھوڑ دیتیاں پر قرآن نہیں چھوڑیا, حتیٰ کہ اپنی جان تے بن گئی ہے, اپنی جان دی بازی لاون تے آ گیا پر قرآن نہیں چھوڑیا. ایسا خوش نصیب بندہ حشر چ ناکام نہیں ہو سکتا, قبر چ ناکام نہیں ہو سکتا, حساب و کتاب تے ناکام نہیں ہو سکتا, حتیٰ کہ پل صراط تے بھی ناکام نہیں ہو سکتا. قرآن نو اللہ نور فرمایا ہے تے اللہ فرماندا نورہم یسعی بین ایدیہم و بایمانہم. اللہ فرماندا ہے او دے سجے بھی قرآن دی روشنی موجود ہونی ہے, او دے کھبے بھی روشنی موجود ہونی ہے. اس قرآن دی روشنی دے اندر او ساریا کا حداں کراس کر ونجنا ہے, ساریا منزلاں پاس کر ونجنا ہے. تے جے دے کولوں قرآن والا نور نہیں ہونا, اللہ کریم دے پاک پیغمبر محمد رسول اللہ دی کتاب قرآن پہ آندی ہے رب لما حشرتنی آما وقد کنت بصیرا. اندھا ہویا کھلاونا ہے انہوں رستہ نظر ہی کوئی نہیں آونا. جیویں اندھے نو دنیا وچ بازار تے چوکاں وچ دھکے لگدے پے ہوندے, کدے سجے دھکا لگدا ہے, کدے کھبے لگدا ہے, کدے اگوں لگدا ہے, کدے پیچھوں لگدا ہے, چار چفیر تے گھمن گھیر سارے دھکے پہ لگدے ہوندے نے پر اس بندے نو منزل نہیں ملدی. ایویں قرآن نو چھوڑن والے بندے نو منزل کوئی نہیں ملنی. حتیٰ کہ حجاج بن یوسف دا زمانہ ہے, او علاقے دا گورنر بنے ہوئے ہے, بغداد دے علاقے دے اندر آندا پیا ہے. ایک معصوم بچہ ہے 14-15 سال دی عمر ہے, قرآن دا حفظ کیتا ہویا سی. جڑے ویلے حجاج بن یوسف دے مکان نالوں گزرن لگ گئے, او دے محل نو جڑے ویلے دیکھیا, او دے محل دی زیب و زینت تے آرائش تے نمائش تے زبائش نو دیکھیا, او دے رنگ تے روغن نو دیکھیا, او دی ٹیل تے ڈاؤن تے رونق نو ویکھیا,
ویکھیا او دے محل نو ویکھیا کہ بڑی اونچی جگہ تے محل بنے ہوئے ہے تے بڑا عالی شان محل بنے ہوئے ہے او گزردیاں اس محل دے کولوں او دی زبان تے قرآن جانی ہو گیا تے او پڑھنا شروع کر دیندا ہے اتبنون بکل رین آیت تعبسون وتتخذون مصانع لعلکم تخلدون اذا بطشتم جبارین فاتقوا اللہ وأطیعون. جڑے ویلے اس بچے دی زبان چوں اے جملہ نکلیا قرآن پاک دا، اس قرآن پاک دی آیت دا مطلب ہے اتبنون بکل رین آیت تعبسون. لوگ اونچی اونچی ٹبیاں تے اونچے اونچے ٹیلے تے پہاڑاں تے مکان بنا لیندن تے بڑے خوبصورت مکان، بڑے خوبصورت مکان بڑے پے ہوندے، بڑے بڑے خرچے والے مکان بڑے پے ہوندے نے تے مکان بھی او بڑے پے ہوندے تعبسون. انہاں مکاناں وچ مکین کوئی نہیں ہوندا، رہن والا کوئی نہیں ہوندا. کوٹھی تا اچھی بڑی کھلی ہوندی ہے، خرچہ تا بڑا بڑیا پیا ہوندا ہے، لیکن باہر تالا لگا پیا ہوندا ہے، وچ بندہ رہن والا کوئی نہیں ہوندا. تے اتنی اونچیاں کوٹھیاں کروڑاں تے ارباں لا کے کیوں بنا دے نے؟ اس وقت بڑا دن تاکہ کوئی گزرے محلے والا تے انہاں نوں پتہ لگے ملک اکرم دی کوٹھی. توجہ ہے؟ اے فلانے خان دی کوٹھی ہے، اے فلانے میاں صاحب دی کوٹھی ہے، اے فلانے حکیم صاحب دی کوٹھی ہے. او میرا کوٹھی دی وجہ تو نہ بڑھیا رہے. تساں میرے خیال شاید نہیں ویکھیا ساڈے علاقے وچ یا کئی علاقے چ میں گیا، کوٹھیاں بڑیاں بڑیاں ویکھین پر وچ بندہ انہاں کو پوچھا ہے بندے کتنے؟ آ کے برطانیہ، کوئی انگلینڈ بیٹھا ہے، کوئی امریکہ بیٹھا ہے، کوئی فلانے ملک چ فلانے. اے کیوں پڑا ہے؟ تاکہ دنیا نو پتہ لگے کہ ملک ہونا بھی اتھے دے مقامین. اے انہاں دی کوٹھی بنی ہوئی ہے، وچ ضرورت کوئی نہیں، رہندا کوئی نہیں. اللہ دا قرآن کہدا تبنون بکل رین آیت تعبسون وتتخذون مصانع لعلکم تخلدون. او اجدیاں کوٹھیاں لوگ بنا لیندے نے، ویکھن نال بندے نو پتہ لگدا ہے جس بندے کوٹھی بنائی ہے انج لگدا ہے دے تے موت آونی بھی کوئی نہیں. انج پتہ لگتا ہے اس دنیا میں ہمیشہ ہمیشہ رہنا ہے. تے نخرا اتنا ہوندا ہے، تکبر اتنا ہوندا ہے، کبر نال بندہ اتنا بھریا ہوندا ہے، غرور نال اتنا بھریا ہوندا ہے پیسے دی وجہ نال. اذا بطشتم جباری. جڑے ویلے کسے غریب بندے تے ہاتھ پے ونجے، پنجا پے ونجے، جویں پنجا شیر دا پے ونجے ہرن تے بوٹی بوٹی کر کے کھا ویندا ہے، جویں جنگل دے درندے نو اس پرندے تے رحم نہیں آندا، انہاں کوٹھیاں بناون والے ظالماں نو غریب تے رحم ہی نہیں آندا. گلی چو گزرن تے گڈی تلے دے کے لگے ہوئے مینوں نہ پوچھیا بھی کدے کوئی نہیں، کسے نو تھپڑ مار دیتے تے خیال ہی کوئی نہیں. اذا بطشتم جباری. اس اپنے طور تے اے آیت پڑھی تے میں گزردا پیا حجاج بن یوسف نو مانے دا پتہ، ان الفاظ دے مانے دا ساڈے آر تک کوئی نہ. ہم تو تیار قرآن سارا 3 سپارے دا رٹی کھلے، مانا الف دا پتہ ہی کوئی نہیں، الحمد سورۃ الفاتحہ دا پتہ کوئی نہیں، پورے قرآن دی آیت دے کسے ترجمے تے معنی مفہوم دا پتہ کوئی نہیں. اس دور وچ ذوق ہوندا ہے، لو قرآن پڑھدے بھی ہن، سمجھدے بھی ہن تے قرآن دے معانی مطالب تے غور بھی کردے ہن. حجاج بن یوسف نے جڑ ویلے قرآن دی آیاتاں دے کناں نال ٹکرائیاں نہ کہ یار جس بندے نے قرآن گلی وچ باہر پڑھیا ہے اس میرے اوتے چوٹ ماری ہے، او چوٹ میرے سینے تے لگی، میرا
دل زخمی ہو گیا، اس بندے نے نشانہ چوٹ کے مارے، جلدی جلدی ونجو جڑا بندہ بھی ہے جیو جیاں بھی انہوں گرفتار کر کے تے میری عدالت چ لے آؤ۔ تے حجاج بن یوسف اپنے زمانے دا ظالم انسان ہے، اپنے زمانے دا قاتل انسان ہے، حتیٰ کہ صحابہ کرام دیا جاناں نال بھی کھیلن والے انہاں نوں بھی قتل کر کے اپنی تلوار نو صحابہ دے خون نال رنگین کرن والا انسان ہے۔ اس ظالم نے جڑے ویلے آیاتاں سنیاں اس ویلے آکھیا جناب اس بندے نو پکڑ کے لے آؤ۔ جڑے ویلے بندے پکڑن واسطے آئے نے اس 15 سال دا نوجوان بچہ ہے، وہ قرآن میں نہ پڑھدا ہے تے انہوں پکڑ کے لے آئے۔ جڑے ویلے بادشاہ دی عدالت پیش کیتا نے بادشاہ نے اس بچے کو پوچھا مالا کرا یار تو کیویں دا پردہ میں؟ آکھے جناب میں او چیز میں دا پردہ میں ماں سمیتا جیڑی تو سنی کوئی نویں چیز تا میں کوئی نہیں پڑھی۔ اس آکھے کہ پردہ میں ناوے، اس آکھے ماں سمیتا وہ پردہ میں نامی جیڑی تیرے کنہ تے آئی۔ قرآن دی ایک صداقت اے بھی ہے کہ جدے دل وچ قرآن آ ونجے آٹومیٹک بہادری بھی آ ویندی ہے۔ او بندہ کسے کو ڈردا؟ بولو جاگ دے پئے ہو؟ جرات آ گئی ہے، ہمت آ گئی ہے ایڈے بڑے ظالم حکمران دے سامنے، ایڈے بڑے جابر حکمران دے سامنے 14-15 سال دا بچہ کھڑا بلیندا ہے وہ کچھ پڑھے جڑا تو سنیا ہی او سکے اچھا جناب میں سن لیا جڑا کوئی تو پڑھے اے دس اماں اس موقع تیرا نا کیویں؟ آکھے عبداللہ میرا نام عبداللہ ہے۔ آخر من ابا کا تیرا باپ کون ہے؟ ہو سکے جناب میرا بابا ہوے جس دا میں پتر آدن سڑدی نو ہور ساڑو بلدی نو ہور بالو۔ ہو سکے جناب تیرے پیو دا نام کیویں؟ 15 سال دے نوجوان نے بے باکی نال آکھیا میرا پیو ہوے جس دا میں۔ اس آکھیا یار یہ عجیب بندہ ہے جڑا سوال ہی کرے نا جواب کوڑا ہی دیندا ہے، میٹھے والے پاسے آیا ہی کوئی نہیں کدے۔ اچھا جناب انج کرے قرآن نو لگدا ہے تو حفظ کیتا ہی، قرآن نو حفظ کیتا ہی تو قرآن دا قاری لگدا ہے۔ اس کہ میں قرآن دا قاری ہاں، حافظ کوئی نہیں، حافظ اللہ آپ ہے۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ حفاظت کرن والا اللہ ہے جس نے قرآن میرے سینے وچ محفوظ کر چھوڑے۔ اس وقت میں قرآن دا قاری ہاں۔ آکھے جے قرآن دا قاری ہے ول قرآن پڑھ کے ذرا مینوں سناویا۔ اس 15 سال دے جوان نے پڑھنا شروع کر دیتا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یخرجون من دین اللہ افواجا۔ جڑے ویلے اس سورت پڑھیے اتھے تا پڑھنا یدخلون فی دین اللہ افواجا، اس پڑھے یخرجون من دین اللہ افواجا۔ اس کہ او سالم کاریا اتھے تا یدخلون آئے تو یخرجون کھلا پڑھتا ہے، زمین آسمان دا فرق مانا تبدیل ہو گیا ہے۔ حجاج بن یوسف آتا ہے تینوں کیڑے استاد پڑھائے؟ اس کہ مینوں کاری اللہ یار پڑھائے۔ ہن دس کے کر سے توجہ ہے کیڑے استاد کو پڑھ کے آیا ہے؟ اس آخیا جڑے استاد کو بھی پڑھیا ہے پکا پیڈا پڑھیا ہے، پورا قرآن یاد ہے، الحمد الف تو لے کے ونا دی سین تک سنا سکتا۔ آکے ایک ایک لا دے یدخلون دی جگہ تے اس آخیا تا کھلا دا جو تیرے ہوتے آیت انج فٹاں دی اونج جڑے ویلے اللہ قرآن اے
سورت نازل کی تھی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. او دورہ محمد الرسول اللہ دا، اس دور وچ محمد مارا کھا کے قرآن سنایا، پتھر کھا کے قرآن سنایا، لو لوہان ہو کے قرآن سنایا، وطن چھوڑ کے قرآن سنایا، کائنات مخالفت چاہ کے قرآن سنایا، فتوے سن کے بھی قرآن سنایا، لوگاں بے ادب آخیا تا بھی قرآن سنایا، لوگاں گستاخ آخیا تا بھی قرآن سنایا، لوگاں شاعر آخیا تا بھی قرآن سنایا، لوگاں مجنون آخیا تا بھی قرآن سنایا، لوگاں ساحر آخیا تا بھی قرآن سنایا، لوگاں مسحور آخیا تا بھی قرآن سنایا. اور جدو میرے نبی نے قرآن سنایا، میرا نبی گھر وچ بیٹھا، فتح مکہ تو بعد فوجاں خود چل کے محمد قدماں وچ اسلام قبول کر رہی ہیں، فوجاں در فوجاں لوگ اسلام وچ داخل ہوئے. جداں دا تو حکمران بنے فوجاں دیاں فوجاں پیچھا مڑ کے جا رہی ہیں. اس ویلے اسلام دی ترقی ہوئی، لوگ اسلام وچ داخل ہوندے پئے، اور اسلام تنزلی پیدا ہو گئی ہے. تیرے آون دے نال لوگ دین تو متنفر ہو کے تے پیچھے دوڑ کے جا رہے ہیں. اس وقت میں اللہ آج تیرے تے جی میں فٹ ہو دی میں انجے کیتی ہے. او سکے یار بچہ کوئی بڑا بے باک جیاں لگدا ہے، او سکے اپنے کرندیاں نو توجہ ہے، اپنے وزیر مشیرہ نو آکھے یار سارے حیران بیٹھے ہوئے کہ اتنی دیر حجاج بن یوسف کئی بندیاں نو قتل کر چھوڑیندا ہے تے اس بچے دے بارے اجے کوئی گل نہیں کیتی، کوئی فیصلہ نہیں کیتا. وزیر بیٹھے ہوئے، مشیر بیٹھے ہوئے، ہم نوالا ہم پیالہ بیٹھے ہوئے، ہم مسلک دے ہم مشرب لوگ بیٹھے ہوئے، او انتظار کر رہے ہیں، انہاں دی تلواراں دے اوتے ہاتھ تل ملا رہے ہیں کہ ہن حجاج سانو اجازت دے اساں تلوار دے نال اس بچے دی گردن اڑا کے تے ہن خون لت پت کر دیواں. جڑے ویلے جناب اپنے طور تے انتظار پہ کرنے ہیں، حجاج بن یوسف گورنر بغداد نے آخیا او میرے وزیروں، او میرے مشیروں، مینوں صلاح دیو، مشورہ دیو، اس بچے دے بارے میں کیا کراں؟ میرا دماغ کوئی فیصلہ کرن تے کامیاب نہیں پیا ہوندا. انہاں کہ بادشاہ سلامت گورنر جناب ساڈے حکمران اجے ویکھدا کہ بیٹھا ہے، مارس تلوار کی کرے، مارس تلوار تے گردن اڑا کے رکھ دے. کیڑی مشکل گل ہے اس بچے کو جان چھڑاونا. جڑے ویلے وزیراں نے مشورہ دیتا، بچے نے قرآن پڑھ چھوڑے. توجہ ہے، بچے نے قرآن دی آیت پڑھ کے فرمایا لبئس المولا ولبئس العشیر. آکھے جناب وڈے میاں چھوٹے میاں سبحان اللہ، اے وڈا حکمران اے حجاج بن یوسف کیڑا ظالم، جتنے ظالم اے دے نال روٹی کھاون والے اے حرام خور چمچے تے کڑچھے نام مراد، او وی ظالم حجاج بن یوسف، لیکن اے اس ظالم نال بیٹھ کے اے وی ظالم بن گئے، اے بھی پرلے درجے دے ظالم بن گئے جنہوں میری معصومیت دا حیا بھی نہیں آیا، میرے اس معصومیت دا شرم بھی نہیں آیا، میری زندگی دے ترس بھی نہیں آیا، تے فوراً مشورہ دے دیتا نے کہ انہوں قتل کر دے. وہ لبئس المولا ولبئس العشیر. سچ آکھیا لوگاں نے جے بندہ اتاری کولو بیٹھے تا خوشبو آندے، جے لوہار کولو بیٹھے کپڑے سڑے سی کہ نہ باوے کچھ بڑواوے تے باوے نہ بڑواوے. جڑے ویلے لوہار چنبا بال کے اگ جلا کے تے پھوک مریندا ہے، چنگاریاں اٹھدیاں نے جڑے ویلے لوہار تا آپ سڑدا ہی سڑدا ہے. جڑے نال بیٹھے ہوندے چاہ پیون والے تے گپا مارن والے کپڑے انہاں دے بھی نال سڑدے. حجاج بن یوسف آپ ظالم
بدماش ہے لیکن دے نال بیٹھن والے اس تو بھی بڑے بدماش ہیں جنہاں نوں میرے تے ترس نہیں آیا. یہ گل کیتی سی قرآن پڑھ کے سارے وزیر ہی حیران ہو گئے تے حجاج بن یوسف حیران ہو گیا. آدھے جلدی کرو 1000 شرفی دی تھیلی لے کے آؤ. 1000 شرفی دی تھیلی خرید کے آ گئی ہے. وہ تھیلا بچے دی جھولی میں پا کے آ گئے. میں تیرے نال دے کئی بندے قتل کر دیتے پر اج تیری جرت بہادری نو میں بھی سلام پہ آدا. اے 1000 شرفی دا انعام لے ون تے ول انہاں بغداد دیاں گلیاں وچ قرآن نہ پڑھی. 1000 شرفی گھن تے وات تے میاں علی چ نہ نظر آوے وات کوئی ہور علاقہ ہو سی تیرا. جڑے ویلے حجاج بن یوسف نے 1000 شرفی دی تھیلی او دی جھولی وچ پائی تے نال آکھیا وت بغداد دی گلیاں وچ اے جو قرآن پڑھدا نظر نہ آوے. اس ویلے بچے نے لت ماری 1000 شرفی نو. اللہ کرے اج مولویاں نو اللہ جرت دے دے. مولویاں نو اللہ جرت دے دے ون کہ ایہو جے ظالماں دے سامنے دنیا دی لالچ نو لت مار دے ون. دنیا دی جمعراتاں دے کھانے پینے نو لت مار دے ون. بدعتاں نو لت مار دے ون. رسماں نو لت مار دے ون. رواجاں نو لت مار دے ون. قرآن نو سینے نال چلا. آکھو اللہ جے ایہو مولوی پیدا کر دے وے. ایہو جے مولوی اللہ پیدا کرے تے ایہو جے مولویاں تو اللہ رفاقت نصیب کرے. انہاں نال چلن نصیب کرے جنہاں دی یاری کس نال ہوے. لبیس المولا و نبیس الشیر. اس لت مار کے شرفی تلے سڑ چھوڑیے. اس آکھے جڑے انعام دے پیچھے قرآن چھوڑنا پیندا ہے اس انعام تے میں لعنت کرے نا. مینوں انہاں شرفیاں دی لوڑ کوئی نہیں. مینوں قرآن دی تلاوت کافی ہے. میں قرآن پڑھدا رہاں. جڑے قرآن دی وجہ نال اج تیری عدالت وچ مینوں عزت ملنی ہے اسے قرآن دی وجہ نال مینوں قیامت دی عدالت وچ عزت ملنی ہے. تے اللہ فرماون اے کرا ورتک کما کنت تعطل فی الدنیا. او قرآن دا کاریا جویں دنیا وچ ٹھہا ٹھہا کے پڑھدا وے سر لا لا کے پرداویں تے مزے لے لے کے پرداویں تجوید نال ادائیگی نال شداں دا خیال کر کے مداں دا لحاظ کر کے بڑی ترتیل نال بڑی ترتیب نال بڑی ترسیل نال قرآن نو رنگ بھر کے تلاوت کرے ناویں. اللہ فرماندا اے کرا جڑے ویلے دنیا تے پرداویں لوگ تیرا قرآن سن کے جھوم دے پے ہوندے. اج میں اللہ دی فرمائش ہے قرآن مینوں سنا. اتھے قرآن دی عظمت آٹومیٹک جھلک دی پئی ہوسی. جدوں اللہ دے طرف حکم آسی پڑھ ایک کے مجمع چ کوئی قاری صاحب ایسا منت کرا قاری صاحب قرآن پڑھو سی تہاڈا قرآن سن بڑا مزہ آندا ہے بڑا لطف آندا ہے. قربان جاواں اس کاری تو جس کاری نو اللہ قیامت دے میدان چ پورے مجمع چ کڈ کے آکسی اے کرا. زندگی باقی ملاقات باقی.